تے ساڈا جیہڑا علاقہ ہے پسنور، اوتھوں وی پانی جیہڑا تھوڑا کم ہویا ہے۔ اور اس توں علاوہ ساڈا قصبہ بڈیانہ بڑا شدید ترین جی فلڈ اودھر آیا سی، تے اوتھے وی جیہڑا نا پانی دا بہاؤ کم ہو گیا۔ تے اللہ دا لکھ لکھ واری شکر ہے کہ کجھ ٹریفک جیہڑی ہے اوہ بحال ہو گئی ہے۔ حیدری چوک بڈیانے جی اسی پہنچ چکے ہاں تے دیکھ سکدے ہو سیلاب توں بعد کی صورتحال ہے۔ ایہہ ساڈے علاقے دے مقامی ہسپتال نیں اور سلطان ہسپتال میرے پچھے تسی ویکھ سکدے ہو۔ تے ایتھے جناب بحالی دا کم جیہڑا نا جاری ہے۔ پانی جیہڑا اندر جمع ہو چکیا سی، اوہنوں ہن باہر جیہڑا نا کڈھیا جان ڈیا تاکہ آن جان والے جیہڑے مریض نیں اوہناں نوں پریشانی دا سامنا نہ کرنا پئے۔ بہت زیادہ نکاس اتوں وی گزرن ڈیا سی، لیکن رات دا محکمے نے، اے سی صاحب نے جناب انتھک محنت کر کے تے پل نوں نیچوں جیہڑا نا اوہ کھلوایا۔ تے ایس ویلے بحالی جیہڑی ہے، روڈ ساڈا اوہ بالکل بحال ہو گیا، روڈ بالکل کلیئر جیہڑا نا ایس ویلے۔ ٹریفک دیکھ سکدے ہو، ٹریفک کتھوں دی گزرن ڈئی ہے۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ ہے پورب کلیر، اور تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ بارشاں دا سپیل جیہڑا جی، اوہ اپنے عروج دے اتے وے۔ سیلابی صورتحال جیہڑی ہے، اوہ اللہ دا لکھ لکھ واری شکر ہے کہ تھوڑی کم ہو گئی ہے، لیکن بارش رات دی جیہڑی ہے نا، وقفے وقفے دے نال ہلکی پھلکی اوہ ہو رہی ہے۔ تے ساڈا جیہڑا علاقہ ہے پسنور، اوتھوں وی پانی جیہڑا تھوڑا کم ہویا ہے۔ اور اس توں علاوہ ساڈا قصبہ بڈیانہ بڑا شدید ترین جی فلڈ اودھر آیا سی، تے اوتھے وی جیہڑا نا پانی دا بہاؤ کم ہو گیا۔ تے اللہ دا لکھ لکھ واری شکر ہے کہ کجھ ٹریفک جیہڑی ہے اوہ بحال ہو گئی ہے۔ تے اج دا ولاگ جی اسی سیلاب توں بعد تہانوں دکھان لگے ہاں۔ پچھے میرے ویکھ سکدے ہو، نوجوان نکل آئے نیں جی۔ ایہہ جناب شکار کر رہے نیں مچھی دا، جیہڑی سیلاب دے وچ رڑھ کے آئی ہے۔ تے دیکھنے آں کنی کر مچھی اوہناں پھڑی ہے۔ اور چھٹیاں دے اوہناں دے دن چلن ڈئے نیں تے ایہناں دناں نوں کرن ڈئے نیں جناب اوہ خوب انجوائے۔ تے میرے نال نیں متین بھائی، تے چلنے اوہناں دی طرف، دیکھنے آں تے فیر تہانوں لے کے چلنے آں جی اگے بڈیانے دی طرف تے اودھر تہانوں دکھانے آں سیلاب دی صورتحال۔ ایہہ جی ساڈے دیہات دے قریب توں پلی گزردی ہے تے پلی دے تھلے ویکھ سکدے ہو پانی ایس قدر تیز ہے کہ 2 دن ہو گئے نیں بارش نہیں ہوئی، لیکن پانی جیہڑا نا اوہ پیلیاں دا ایدھروں جیہڑا آندا وے اوہ بڑی سپیڈ دے نال آن ڈیا، کیونکہ پچھے پیلیاں جیہڑیاں نیں اوہ فل پر ہوئیاں نیں تے اوہ پانی جنا وی ہے اوہ ایس طرف آن ڈیا۔ تے متین بھائی، بڈیانے دی کی صورتحال ہونی ہے؟ بڈیانے امید ہے کہ اج پانی لتھیا ہوئے گا۔ تے گزر جاؤ گے اودھروں دی؟ ہاں، انشاءاللہ گزر جاواں گے ڈاکٹر صاحب۔ چلو جی، چلنے آں اودھر۔ کوئی مچھی پھڑی جے؟ نہیں سر۔ کیوں؟ پھڑن ڈئے آں نکیاں نکیاں۔ امید ہے کوئی نکلے گی؟ ہاں جی۔ تے واپسی تے ویکھیے تساں کنیاں کر پھڑیاں نیں۔ واپسی تے ویکھاں گے۔ چلو جی ضرور، ماشاءاللہ بچے جناب شغل لگا رہے نیں، کنڈیاں سٹیاں نیں جناب، تے شکار کرن ڈئے نیں تے صرف شوق ہی جیہڑا ہے نا اوہ پورا کرن ڈئے نیں۔ تے چلنے آں جناب ہن بڈیانے دی طرف تے تہانوں دکھانے آں سیلاب توں بعد کی صورتحال ہے تے اوہدا جا کے جائزہ لینے آں تے تہانوں دکھانے آں۔ تے چلیے متین بھائی، چلیے جی سدھے بڈیانے دی طرف سپیڈو میٹر۔ حیدری چوک بڈیانے جی اسی پہنچ چکے ہاں تے دیکھ سکدے ہو سیلاب توں بعد کی صورتحال ہے۔ ایہہ ساڈے علاقے دے مقامی ہسپتال نیں اور سلطان ہسپتال میرے پچھے تسی ویکھ سکدے ہو۔ تے ایتھے جناب بحالی دا کم جیہڑا نا جاری ہے۔ پانی جیہڑا اندر جمع ہو چکیا سی، اوہنوں ہن باہر جیہڑا نا کڈھیا جان ڈیا تاکہ آن جان والے جیہڑے مریض نیں اوہناں نوں پریشانی دا سامنا نہ کرنا پئے۔ اور کافی لوک جیہڑے نیں اوہ انتظار چ نیں کہ پانی باہر آئے تے اسی ہسپتال دے اندر جیہڑا ہے اوہ آسانی دے نال داخل ہو سکیے۔ تے ٹریفک دا نظام جیہڑا نا اوہ وی بحال ہو گیا۔ لوک جیہڑے نیں سیالکوٹ دی طرف جا رہے نیں، لیکن رستے دے وچ جیہڑیاں اوہ کافی رکاوٹاں نیں۔ تے چلنے آں جی اگے، تہانوں دکھانے آں کی صورتحال ہے اگلے حصے دی۔ ساڈے جے ایریا دا ایہہ مین حصہ جیہڑا سی نا، اوہ زیادہ افیکٹ ہویا سی۔ تے پچھلی طرف دیکھ سکدے ہو، ایدھر دکاناں بنیاں سن، دکاناں جیہڑیاں نیں اوہ تباہ ہو گئیاں نیں۔ جنے سولر پینل لگائے ہن لوکاں نے، اوہ وی بالکل بیکار ہو گئے نیں اور ہر طرف تباہی دے منظر جیہڑے نیں اوہ نظر آن ڈئے نیں۔ تے ایتھوں پانی دا جیہڑا سی نا بہت زیادہ نکاس اتوں وی گزرن ڈیا سی، لیکن رات دا محکمے نے، اے سی صاحب نے جناب انتھک محنت کر کے تے پل نوں نیچوں جیہڑا نا اوہ کھلوایا۔ تے ایس ویلے بحالی جیہڑی اے، روڈ ساڈا اوہ بالکل بحال ہو گیا، روڈ بالکل کلیئر جیہڑا نا ایس ویلے۔ ٹریفک دیکھ سکدے ہو، ٹریفک اتھوں دی گزرن ڈئی اے اور بڑی ایس چیز دی سانوں دلی خوشی اے کہ ساڈی ٹریفک جیہڑی اے بحال ہو گئی اے، لوکاں دا روزگار جیہڑا اوہ کھل چکیا اے تے لوک آسانی دے نال ہن آ جا سکدے نیں سیالکوٹ دی طرف۔ تے سیالکوٹ اگے جوں ہی گنے دی طرف جانا اے، اوتھے جا کے پل دی صورتحال بالکل خراب اے تے انشاءاللہ اوہ وی اک دو دن دے وچ جیہڑا اے اوہ کھل جائے گا۔ تے پانی ایس ویلے وی بڑی ایہدی سپیڈ جیہڑی اے اوہ چلن ڈئی اے۔ پچھلی طرف تسی دیکھ سکدے ہو، بڑی تیزی دے نال جیہڑا پانی اے اوہ اتھوں دی گزرن ڈیا۔ اگے چلدے پل دی طرف، اودھر جا کے تہانوں دس رہیا جی پل دی کی صورتحال اے، جتھوں دی ساڈا برساتی نالا گزردا اے۔ ایہہ جناب ساڈا برساتی نالا، تے ویکھ سکدے ہو سیلاب توں بعد ایہدا لیول جیہڑا اے نا اوہ کافی ڈاؤن ہو گیا تے پانی دی سپیڈ ہجے وی بہت زیادہ جیہڑی ایتھے چلن ڈئی اے اور ایس طرف جیہڑا پانی اے اوہ ایدھر نوں گزردا اے تے ایس طرف لہندے دی طرف جیہڑا پانی اوہ چل رہیا۔ تے جیہڑے نیا پل تعمیر کرنا سی، اوہدے پلر جیہڑے نیں نیچے اوہ ہن نظر آ رہے نیں تے پانی کافی جیہڑا اے اوہ ڈاؤن ہو چکیا اے تے لوکاں دی آمد دا سلسلہ جاری اے، لوک ہن جا رہے نیں شہر دی طرف۔ میاں صاحب، کافی پانی ڈاؤن ہو گیا۔ بہت زیادہ پانی گھٹ ہویا دا اے، لیکن پانی بہت زیادہ سی کل۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، زبردست کم جی تہاڈا، بہت اعلیٰ ماشاءاللہ جی۔ انتظامیہ پورا واچ کرن ڈئی اے ہائی وے جیہڑی اے، اور پوری توجہ دے رہی اے کہ جتھے جتھے کوئی رکاوٹاں نیں اوہناں نوں دور کیتا جائے تاکہ آن جان والے شہریاں نوں کسے قسم دی دقت دا سامنا نہ کرنا پئے، مسافر بڑے آرام دے نال سفر کرن اور اپنیاں منزلاں تے پہنچن۔ ایہہ جی ماشاءاللہ، ایس طرف عملہ ایدھر وی کم کر رہیا اے۔ دیکھ سکدے ہو کس طرح جناب اپنے کم دے وچ بزی۔ جی میرے سجنو، بیلیو، مترو، اج دی ویڈیو تہانوں کیسی لگی اے، کمنٹ سیکشن دے وچ ضرور دسنا اے۔ تے اللہ دا لکھ لکھ واری شکر اے کہ پاکستانی قوم بڑی بہادر قوم اے تے بڑی دلیری دے نال ایس سیلاب دا کیتا سامنا۔ تے اللہ دا شکر اے کوئی ایسا جانی نقصان ساڈے علاقے چ نہیں ہویا۔ مالی نقصان تے بڑا وے، پر اوہ اللہ تعالیٰ پورا کرن والا، انشاءاللہ اللہ پورا کرے گا۔ زمینی راستے ساڈے علاقے چ بحال ہو گئے نیں تے عوام ہن اپنے کاروبار دی طرف جا رہی اے۔ روزگار انشاءاللہ اللہ تعالیٰ اوہناں نوں دے۔ تے ایہدے نال ہی جی میری ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس وچ اپنی حاضری لگوانی اے اور جیہڑے دوست چینل تے نئے نیں اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔